السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ اللہ تعالیٰ جناب تہانوں جتھے وی ہے اوہ تہانوں خوش رکھے تے آباد رکھے۔ جمعرات دا دیہاڑا سی، تھوڑا جیہا ویہلے وی دا تے میں کہیا چلو کوئی گل بات تہاڈے نال شیئر کریے۔ اسی گجرات دے رہن والے ہاں، کھاریاں، لالہ موسیٰ، گجرات، جلال پور جٹاں، منڈی ول ٹر جائیے تے۔ اچھا، ہن ساڈے ایریے چ جیہڑی چوکھی تعداد ہے نا، مثلاً اسی تعلیم ول بڑا گھٹ دھیان دینے ہاں۔ ساڈی اکثریت باہر دے ملکاں چ ہے۔ میں اگر اپنے پنڈ دی گل کراں نا، تے ساڈے پنڈ دی کافی تعداد جیہڑی ہے اس ویلے باہر دے ملکاں چ ہے۔ ٹھیک ہے، یونان وچ جانا بڑا اوکھا کم ہے۔ پہلاں وی بڑا مشکل سی، ہن وی۔ مثلاً میرا اپنا خیال سی کہ شاید لوک سدھر گئے نیں، شاید لوکاں نوں کوئی خیال آ گیا یا مثلاً کوئی سمجھ آ گئی، یا جیہنوں تسی انگلش اویئرنیس کہندے ہو، اوہ آئی ہے، پتہ لگ گیا وا ہن نا، ایہہ کم چنگا نہیں۔ اچھا، میں کجھ عرصہ جذبہ نیوز پیپر نال اٹیچ رہیا۔ میں جذبے چ وی کافی اس موضوع تے میں گلاں کیتیاں، کافی لکھیاں میں، جیہڑے بندے یونان جاندے ہو۔ کل اج میں نا اک پڑھدا سی پیا کہ جناب امرے دا اک بندہ تے ڈنکی لاندے جناب راہ وچوں، مثلاً ایران وچ ایکسیڈنٹ ہویا تے فوت ہو گیا۔ سر، پتہ کی گل ہے، ایسی کوئی شک نہیں، رزق دا حصول ضروری ہے۔ رب پیا کہندا ہے، میں رازق ہاں سب توں وڈا، صحیح ہے کہ نہیں؟ اوہدا ہی کم ہے سانوں رزق دینا۔ کوشش کرنی وی جرم کوئی نہیں، حرکت کرنی ہے تے برکت آونی ہے۔ لیکن دیکھو نا، اک عام جیہی مثال دینا تہانوں میں، میرا یا تہاڈا گھر ہے، ساڈے گھر راتی بندہ آ وڑے تے جو کجھ ساڈے کول ہو سکیا اسی اوہدے نال کراں گے۔ جے کوئی بندوق شوق ہے تے اوہدے نال گولی شولی ماراں گے، جے بندوق کوئی نہیں، کہاڑی شاڑی ہے، کوئی ڈنڈا شنڈا ہے تے ڈنڈے شنڈے نال اوہدے نال کوئی کم کراں گے، ڈنڈا شنڈا نہیں تے کوئی اٹاں شٹاں کڈھ ماراں گے، نہ ہوئے تے مثلاً رولا پا کے اوہنوں تنگ ضرور کراں گے۔ ایہہ ساڈے اک عام گھر دی مثلاً سسٹم ہے۔ اچھا، ہن اسی جس ویلے یونان جانے ہاں، ٹھیک ہے، اسی ایران the border cross کرنے ہاں غیر قانونی، ٹھیک ہے، اسی ترکی the border cross کرنے ہاں غیر قانونی، اسی اگوں مثلاً ترکی توں یونان دے وچ انٹر ہونے ہاں غیر قانونی۔ اچھا، ترے چیزاں جیہڑیاں نے، ترے ملکاں دے بارڈر اسی کراس کرنے ہاں پئے اور غیر قانونی طور تے۔ اور فیر سانوں ایہہ ہونا، مثلاً اسی ایہہ چاہنے ہاں کہ اسی اس لئی مثلاً بارڈر کراس کریے تے اگلے پھل وے کھلوتے ہون تے آکھن، "آؤ جی، جی آیاں نوں سر، تسی آئے ہو تے یقین کرو رونقاں لگیاں نیں کہ اسی تے پہلے بالکل اجڑے بیٹھے سی۔" سر، گل سنو کہ مثلاً کوئی پنڈ ساڈے ایریے چ، کوئی پنڈ میں کہنا پیا ایسا نہیں ہون لگا جتھے یونان توں ڈیڈ باڈی نہ آئی ہووے، جتھے ترکی توں ڈیڈ باڈی نہ آئی ہووے۔ ٹھیک ہے، میں پچھے جیہے مسلسل میں دسیا نا اٹیچ رہیا جذبے نال، تے میں دیکھدا سی پیا کہ برنالی اک مڑا جناب گیا، اوہنے ڈنکی لائی تے برنالی دے نال ہی ساڈے پنڈ ہے برنالی، تے اوہ جناب اوتھے اوہ جیہڑا دریا ہے یا نہر ہے جیہڑی مثلاً یونان اور ترکی دے درمیان، اوہدے چ جناب اوہ بچہ جیہڑا نا فوت ہو گیا، جوان پتر۔ اچھا، ہن کجھ عرصے بعد نا اوہدا دوجا بھائی گیا، اوہدے نال وی انج حادثہ پیش آیا۔ فیر تیسرا وی گیا۔ میں قربان جاواں اس ماں توں، پتہ نہیں کنج دے حوصلے نیں اوہناں والدین دے کہ جیہڑے اپنی جوان اولاد نوں ایہناں راہواں چ پا چھڈدے نیں۔ ٹھیک ہے سر، زندگی ہے تے سارا کجھ ہے۔ ٹھیک ہے، لیگلی طریقے نال سعودی عرب آ جاؤ، دبئی ٹر جاؤ، تھوڑے کما لو، صحیح ہے۔ میں اچھا اک ہور حساب لایا، میں حساب لایا وی جیہڑا مثلاً اسی اسے چھٹی جائیے نا، ساڈے کول کوئی بندہ پچھے کتھے ہوندے ہو، تے ڈھلیاں جیہا ہو کے آکھی دا سعودی عرب یا دبئی والا بندہ تے اوہ وی جی دبئی۔ اچھا، اگر تسی کہندے ہو میں اٹلی ہاں، میں فرانس ہاں، یا میں یونان وچ ہاں، یا میں انگلینڈ ہاں، تے اوہ مثلاً انج لگدا کہ جیکن بندہ مثلاً بڑی وڈی گل کردا پیا، ٹھیک ہے، اوہنوں لوک ساڈے بڑا پسند کردے نیں کہ یار، ایہہ بھائی ہوری کتے فرانس نیں جی، ٹھیک ہے جی۔ اونج وی ساک وی چوکھے ہوندے نیں اس بندے دے، جیہڑے بندے کول، دور انج دا نا کہ جس بندے کول روپیے نیں نا، سارے بندے اوہدے ساک۔ اچھا، ہن وجہ کی ہے؟ انج ہوندا کیوں ہے؟ مثلاً جیہڑا لوک انج کردے نیں یا مڑے مثلاً لوک اپنی زمیناں ویچ کے 5-5 لکھ، 4-4 لکھ، 7-7 لکھ ایجنٹاں نوں دے کے تے جان دی بازی لا کے، ہن دیکھو نا، جے تے جہاز تے جانا ہے فیر تے ٹھیک ہے، جان دی بازی لا کے، ٹھیک ہے، تے جاندے نیں۔ کیوں جاندے نیں؟ اوہدی وجہ کی ہے؟ میرے اپنے خیال جیہڑی وجہ میں تہانوں دسنا کہ سب توں وڈی وجہ تے ساڈی تعلیم دی کمی ہے۔ سکول والے پلے اسی دھیان ہی نہیں دیندے۔ ٹھیک ہے، میں اک واری اک بچے کول پچھیا، میں کہیا، پتر بھئی، وڈیا ہو کے کی بننا اے؟ ہن بچے دے ذہن وچ تسی گل پا چھڈی ہے، نکیاں، اوہ اٹھدیاں بہندیاں ٹردیاں پھردیاں بچے دے ذہن چ گل بہال چھڈی۔ بچے کول پچھیا کہ پتر، بننا کی چاہنا ایں؟ اوہ بچہ نہ تے ڈاکٹر بننا چاہندا ہے، اوہ بچہ نہ کوئی انجینئر بننا چاہندا ہے، نہ ہی وکیل بننا چاہندا ہے۔ بچہ کی کہندا پیا؟ میری اس دھرتی دا، میرے اس سوہنے دیس گجرات دا بچہ کی کہندا پیا؟ اوہ کہندا ہے کہ مثلاً ابو اٹلی نیں، اوہناں مینوں آکھیا، پتر، چھ ست جماعتاں پڑھ لے، تینوں وی اٹلی منگوا لاں گے۔ یعنی تسی اس بچے نوں خواب ہی اوہ دتے نیں، اس بچے نوں تسی خواب ہی جیہڑے دتے نیں، اوہ اٹلی والے دتے نیں۔ ٹھیک ہے، اوہنوں بچے نوں تسی آکھیا ہی نہیں کہ پتر، توں پڑھ کے تے مثلاً توں کوئی کسے اچھی نوکری تے لگیں گا، یا تینوں کتے ہور اٹلی ٹر جا، اوتھے وی کم آ جائے گا۔ ٹھیک ہے، نہیں، ایہہ ساڈی غلطی ہے۔ دوجی، اچھا، میں دیکھیا اکثر جیہڑے بندے یورپ وچ ہوندے نیں نا، ساڈے نال دے کلاس فیلو، یار دوست سارے نال، تے اوہ جدوں اوہ پاکستان وچ آون نا، تے اسی نال ٹر جائیے۔ اچھا، پہلاں تے اوہ عام، جتھوں میں اپنی گل کرنا بھئی، حقیقت وچ جیہڑا سواد ریڑھی تے کھلو کے چاول چھولے یا کباب شاب کھان دا آوندا جے نا، مینوں تے نہیں جے آوندا وڈیاں ہوٹلاں چ۔ اچھا، تے اوہ فیر مثلاً جے کسے یورپ والے نال 2 منٹ بہہ جائیے، یا آکھیا چلیے جی، تہانوں کوئی روٹی شوٹی کھوا لئیے، تے اوہ جناب پہلاں تے لے جائے گا مثلاً تہانوں اچھے کسے ریسٹورنٹ وچ۔ اچھے توں مراد جیہڑے ساڈے ایریے چ سکائی ویز کر لو، عثمانیہ، الحسانیہ، کوئی وی ایسا کر لو، اوہ کنارا چ لے جائے گا، ٹیولپ لے جائے گا۔ اچھا، اوتھے لے جائے گا تہانوں، روٹی شوٹی کھوا لے گا۔ اچھا، ہن بل بن گیا مثلاً فرض کرو 9000، اوہ 10,000 کڈھ کے جیب وچوں دے دا اوہنوں۔ اوہ تے مماثلت، یعنی اوہ کمپیئر کردا ہوندا پیا اوہنوں، اس پیسے نوں اپنی یورو نال۔ اچھا، اوہنوں بیرر نوں آکھیا، 1000 توں رکھ جا، ٹھیک ہے، تیری سروس بڑی اچھی سی۔ اچھا جناب، اوہ جس ویلے اوہ تھلے والے لیول تے آ جاؤ تسی، اگر کپڑے لین کے جائیے دکان تے یا جتی لین جائیے، اوہ ریٹ ہی نہیں پچھدا۔ ایہہ دیو جی، ترے جوڑے کڈھ دیو جی، اک ایہہ جوڑا چا دیو، اک اوہ جوڑا چا دیو، چپ کر کے کاؤنٹر جا کے پیسے دے چھڈنا۔ بل۔ اچھا، اوہ بندہ ایہہ اپنی توہین سمجھدا ہے کہ میں اگر ایہدے کول ریٹ پچھیا تے، ٹھیک ہے۔ اچھا، تیسری چیز، مثلاً اوہ بندہ جیہڑا اوہدے نال ٹردا ہے نا پیا، اوہ کہندا، ایہنوں کی ہو گیا ہے؟ میرے نال پڑھدا سی، ایہدی نلی وگدی رہندی سی، کچھے پائے ہوندے جناب۔ ایہہ کم کی ہو گیا؟ پتہ نہیں کیہڑی گدڑ سنگھی آ گئی ایہدے ہتھ چ، جیہڑا یونان ٹر گیا ہے، یا مثلاً اٹلی ٹر گیا، یا کدھرے ٹر گیا۔ اچھا، ایہہ کی اس بندے کول گل آ گئی ہے؟ ایہنوں جناب اگے جدھر میں آواز آندی، شہیدا شہیدا کہندے۔ ہن جیہڑے پہلے رولا، چوہدری رشید، چوہدری رشید دیاں آوازاں آندیاں نیں۔ اگے کلفی کھاندا سی، ہن آئس کریم تے مثلاً جا کھلوندا ہے۔ ٹھیک ہے، ایہدا تے سارا کجھ ہی چینج ہو گیا ہے۔ اوہ کہندا بھئی یا تے فیر جکنے کردا ہے نا، انج کریے، تے جے انج نہیں نا ہوندا تے فیر مر جان تے کی مشکل ہے؟ جان توں نہیں جائے دی نا، کی مشکل ہے؟ لیکن سر پتہ کی ہے، ایہہ زندگی اکو واری لبھنی ہے، ایہدے چ سیکنڈ چانس کوئی نہیں ہے۔ بعض دفعہ نکے ہوندے کرکٹ کھیڈنا نا، تے آؤٹ ہو جانا، رولا پا لینا، آکھنا میں کوئی نہیں آؤٹ، قسم چک لینی، آکھنا گیند جیہڑی اوہ میرے بلے نال لگی کوئی نہیں۔ دوجا چانس کھیڈن چ لبھ ہی جاندا سی، ایتھے کوئی چانس نہیں جے دوجا۔ ٹھیک ہے، ایتھے مثلاً اوہناں ماواں نوں جا کے ملو، ٹوپے عثمان دی جناب، اک منڈا ٹوپیاں دا پچھے گیا سی تے اوہ منڈا مر گیا۔ میں ٹوپیاں دے بندے اک دن ملیا، اس توں بعد اوہ مینوں کہندے نیں کہ اوہ ماں جیہڑی ہے نا، ہن وی روٹی سامنے دھر کے نا تے روندی رہندی ہے، ہن وی اپنے اس پتر نوں بڑا یاد کردی ہے۔ سر جی، نالے میاں صاحب نے آکھیا نا بھئی، پیراں باجھ مرید نہ سوبھن، تے پراں باجھ نہ پریاں، تے پتراں باجھ نہ ماواں سوبھن، بھاویں ہو جان دولت بھریاں۔ ماں کولے جتنی وی دولت ہو جائے نا، جے اوہدے کولے پتر کوئی نہیں تے ماں ہی نہیں نا ہے، اوہ ماں رہندی ہی نہیں۔ ماں تے تاں ہے جے کوئی پتر شتر ہونا تے۔ تے جے پتر نوں اس راہ چ قربان کر چھڈنا ہے تے ماں کس طرح رہ جائے گی؟ سر، اک گزارش ہے تہاڈے سب سجناں دوستاں اگے، میں نہیں کہندا یورپ نہ جاؤ، ضرور جاؤ، لیکن کوشش کرو لیگل طریقے نال کوئی حل ہو سکدا ہے تے مزدوری جتھے وی ہو جائے، جتھے وی نوکری کرو گے، جتھے وی رزق کماؤ گے، چل جائے گا۔ لیکن تسی سوچو کہ جان تے خیر جانی ہے، اس وچ کوئی شک نہیں، لیکن اک بندہ خود موت دے منہ، میں گڈی دے اگے خود چھال ماراں تے میں آکھاں میرے نصیباں چ لکھیا ہی نہیں سی۔ ٹھیک ہے سر، لکھیا تے نہیں سی نا، ایہہ تے میں دھکے نال لکھا چھڈیا نا۔ ٹھیک اے سر، کوشش کرو اگر ہو سکے تے میری ایہہ گل اگر ایہنوں، اگر جتنے دوست جیہڑے یورپ جاندے نیں، خاص کر یورپ توں مراد مثلاً جیہڑے اے ڈنکیاں لاندے نیں، روز تسی خبراں پڑھدے او، روز تسی سندے او کہ مثلاً فلانا بندے the dead body اوتھوں آ رہی اے جی، فلانے the dead body اوتھوں آ رہی اے جی۔ میں جنہاں دناں چ میں جذبہ نال اٹیچ سی تے اک وار ترکی چ مڑا اوس ویلے فوت ہویا سی مثلاً، تے اس the dead body تے 6 لکھ روپیہ اگلے نے لیا سی، تاں پاکستان بھیجی سی۔ سر جی، زندگی اک وار ای لبھنی اے تے اس زندگی نوں ضائع نہ کرو۔ تہاڈے توں پچھے، تہاڈے پچھلیاں دا، تہاڈے لگدیاں دا کی حال ہووے گا، کدے اس نوں سوچو، کدے اس نوں دیکھو۔ اوہناں لوکاں دے گھر جا کے تکو جنہاں دے جوان پتر، اوہناں ماواں نوں ملو اک واری ضرور، جنہاں دے جوان پتر اوہناں راہواں چ جاندے رہے نیں۔ ٹھیک اے، تے فیر بے شک یونان ٹر جائیو، فیر بے شک ترکی توں ہو کے تے بھاویں اٹلی ٹر جائیو، جتھے مرضی ٹر جائیو۔ اک گزارش ای اے اپنے سجناں دوستاں اگے کہ مثلاً ہو سکے، اگر ہو سکے تے میری اس گل تے ضرور غور کریا جے۔ اللہ تعالیٰ جناب تہانوں ساریاں نوں خوش رکھے تے تہانوں ساریاں نوں آباد رکھے، جیہڑے مینوں اینی دیر تک برداشت کردے او۔ تے انشاءاللہ اللہ خیر خیر کیتی، زندگی رہی تے اک واری فیر جناب تہاڈے نال ملاقات کراں گے۔ سب سجناں دوستاں دا بے حد شکریہ۔ یقین کرو، نکا جیہا پنڈ اے باسریاں۔ ساڈا یوٹیوب تے اک چینل اے فائیو سٹار دے ناں نال، اوتھے نا اسی مثلاً جتنے ساڈا لوکل پروگرام نیں نا، مثلاً کوئی سیف الملوک سندا اے، کوئی مثلاً ہیر نوں سندا اے، کوئی شاہنامہ کربلا نوں سندا اے، کوئی سائیں سہیل نوں، کوئی بھائی غلام رسول ڈوگیاں والے نوں، کوئی قاری رشید گنجیاں والے نوں، بھائی اعظم نذیر والے نوں، چوہدری اشفاق صاحب سوکھ کلاں، اپنا چھوکر کلاں والے، جناب اصغر شاہ ہوریں ہو گئے، یعنی جو کجھ وی تسی سننا چاہندے او، اسی یوٹیوب تے ساڈا اک چینل اے تے اسی اوتھے تہاڈے واسطے پیش کرنے آں۔ تے اوتھے میں چیز دیکھنا نا، سجناں دوستاں دے کمنٹس اور سجناں دوستاں دے لائکس اور سجناں، مثلاً ساڈے تقریباً 1 لکھ توں زیادہ اوتھے سبسکرائبر نیں، ٹھیک اے۔ تے جسے دیکھی دا، سوچی دا، چھوٹا جیہا پنڈ اے باسریاں، صحیح اے، تے بڑی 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 ای مہربانی سجناں دوستاں دی جیہڑے اینا پیار دیندے نیں۔ اللہ تعالیٰ تہانوں خوش رکھے تے تہانوں آباد رکھے۔ اگر میریاں گلاں چوں تہانوں کوئی چنگی نہ لگے تے میں جناب ایڈوانس تہاڈے کول معذرت کر لینا، ٹھیک اے۔ تے انشاءاللہ اللہ خیر خیر کیتی تے فیر تہاڈے نال ملاقات ہووے گی۔ یونان جان توں بعد، ایہہ ڈنکی لان توں بعد اک واری کسے ماں نوں جیہدا جوان پتر اس راہ جاندا رہیا، اوہنوں بہہ کے اوہدے کولے تے ضرور ملیا جے۔ اوہنوں پچھیا، بیبے یا ماسی یا چاچی، دس، جے پتر جاندے رہن تے کی ہوندا اے؟ ٹھیک اے، تے میں یونان جانا چاہنا یا میں ترکی جانا چاہنا، تے تیرا کی خیال اے؟ صحیح اے۔ اللہ تعالیٰ تہاڈے ساریاں دا حامی و ناصر ہووے جی۔ تے انشاءاللہ اللہ نے وقت دتا تے فیر انشاءاللہ ضرور ملاقات ہووے گی۔ بہت بہت شکریہ جی، thank you sir, شکریہ، اللہ حافظ۔